ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ سبحانہ و تعالی دی ذات واسطے
او اللہ جو اس دنیا دا مالک بھی ہے، خالق بھی ہے، رازق بھی ہے، بنان اندر کلا ہے، چلان اندر بھی کلا ہے، وحدہ لا شریک علی کل شیء قدیر ہے، انگنن لا تعداد لاکھوں درود و سلام آقا دو جہان جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے۔ حضرات تسا احباب دے سامنے جو میں قرآن پاک دا عظیم الشان مقام تلاوت کیتا ہے، اللہ سبحانہ و تعالی اس مقام دے اندر دو مسئلیاں دا بیان کر رہے ہیں۔ سب تو پہلے میں دعا کرنا اللہ میرا اکاڑا شہر تو آنا، تھوڑا جمعہ سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات تسا احباب دے سامنے جو میں قرآن پاک دی آیت تلاوت کیتی ہے، اللہ تبارک و تعالی اس مقام علی شان دے اندر دو مسئلیاں دا بیان فرما رہے نے۔ پہلا مسئلہ سماعت فرما لو، فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، اے لوگو عبادت کرنی ہے تے اللہ دی کرنی ہے، اللہ تو علاوہ کسے دی عبادت کرنی نہیں۔ عبادت کس نو کہا جاندہ ہے؟ نماز پڑھنا بھی عبادت ہے، روزہ رکھنا بھی عبادت ہے، بیت اللہ دا طواف کرنا بھی عبادت ہے۔ عبادت تو بعد کس دا حکم آیا؟ اللہ دا قرآن سنو، دے نبی پاک دا فرمان سنو۔ آوازوں دیئے مولا فرمان دینے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ اللہ فرماندے نے اے پیغمبر انہاں دنیا والیاں نو کہہ دیو نا کسے دی عبادت نہیں کرنی، عبادت کرنی ہے تے میں رب دی کرنی ہے، عبادت کرنی ہے تے میں رب دی کرنی ہے، اولاد لینی ہے تے میں رب کولو منگنا وے، میرے تو علاوہ کسے کولو نہیں منگنا۔ تے انہاں دنیا والیاں نو اعلان کر دیو نا اگر عبادت تو بعد حکم آیا دے تیرے والدین دا آیا وے، اپنے والدین دے نال احسان کرنا وے، اپنے ماں باپ نو بڑا بھلا نہیں کہنا۔ تیرے ماں باپ بڑھے ہو گئے نے، انہاں نو جھڑکنا کوئی نہیں، حتیٰ کہ انہاں نو اف تک نہیں کرنی۔ اف ولا تنہرہما، اف ولا تنہرہما وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ اللہ فرماندے نے ماں باپ نو اف تک نہیں کرنی، جدو بلانا ہے نرم لہجے دے نال بلانا وے، جدو بلانا ہے محبت دے نال بلانا وے، گل بھی کرنی ہے دے پیار دے نال کرنی ہے، سخت لہجے دے نال نہیں بلانا۔ اللہ فرماندے نے جے تیرے ماں باپ اس دنیا تو چلے گئے نے انہاں واسطے دعاواں کریا کرنا، قبر تے چلا جایا کر، اتھے جا کے آکھیا کر وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔
آکھیا کر اللہ میرے ماں باپ نے میرے تے بڑا رحم فرمایا، اللہ میں چھوٹا جاؤندا سی میرے ماں باپ نے بڑے رحمت شفقتاں دے نال مینوں پالیا، اللہ ہن میں جوان ہو گیا وا میرے ماں باپ تیرے کول آ گئے نے، اللہ انہاں تے رحم فرما، اللہ انہاں نو بخش دے، انج کر کے دعاواں کریا کرنا۔ نبی پاک دی حدیث سماعت فرما لے، حضرت جہیمہ رضی اللہ تعالی عنہ میرے نبی پاک دا صحابی حدیث مبارکہ سماعت فرما لے، جاء الی النبی صلی اللہ علیہ وسلم فقال یا رسول اللہ اردت ان اغدو وقد جئت استشیرک فقال هل لك من ام قال نعم قال فالزمها فإن الجنة تحت رجليها۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول حضرت جہیمہ رضی اللہ تعالی عنہ تشریف لے کر کے اوندے نے، عرضاں کیتیاں سونیا محبوبہ اجازتاں دے اونا، میں جہاد کرنا چاہنا وا، میں جہاد تے جانا چاہنا وا۔ اللہ دے نبی فرماندے نے اوے جہیمہ قال هل لك من ام، کیا تیری ماں گھر دے اندر موجود ہے، کیا تیری ماں گھر دے اندر موجود ہے؟ حضرت جہیمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، قال نعم سونیا محبوبہ ماں دی میری گھر دے اندر موجود ہے۔ فرمایا جا ماں دی خدمت کر لے، اللہ نے ماں دے قدماں دے تھلے جنت رکھ دیتی ہے، جا ماں دی خدمت کر کے جنت حاصل کر لے، اللہ تینوں جنت دا داخلہ عطا فرما دے گا۔ اللہ اکبر کبیرہ، اس واسطے اللہ دا قرآن اعلان کر رہا ہے، قرآن پاک دا دوسرا مقام سماعت فرما لے، اللہ فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ۔ اللہ فرماندے نے اسی انسان نو مخاطب کر کے آکھیا وے، اے انسان تینوں وصیت کر رہے ہیں، کس چیز دی؟ تیرے والدین دی وصیت کر رہے ہیں، تیرے ماں نے تیری خاطر دکھ تے دکھ اٹھائے نے، امہ وہنن علی وہن، تیری ماں نے تیری خاطر تکلیفاں اٹھائیاں نے، دکھ تے دکھ آئے نے، جدو تو ماں دے پیٹ دے اندر ہے ماں نو ادو تکلیفاں آئیاں نے، جدو تو پیدا ہو جانا وے 2 سال دی مدت تک ماں دا دودھ تو پیتا، ماں نو ادو تکلیفاں آئیاں، ماں نو ادو دکھ آئے، ماں نے اوف تک نہیں کیتی۔ اللہ اکبر کبیرہ، ہن تو جوان ہو گیا میں، تینوں بیماری لگ جاندی ہے، ماں اللہ کو رو رو دعاواں کری ہے، اللہ میرے پتر نو شفاواں عطا فرما دے، اللہ میرے پتر نو تندرستی عطا فرما دے، ماں اللہ کو رو رو کہندی ہے، اللہ میرے پتر نو کچھ نہ ہوئے، پوا مینوں جو کچھ مرضی ہو جاوے۔ لوگو ماواں دیاں دے ایو جیاں محبتاں تیرے میرے نال ہوندیاں نے، تو کیوں ماں باپ نال برا بھلا سلوک کردا وے؟ جدو بلایا کر محبت دے نال بلایا کر، جدو بلایا کر اچھے الفاظاں دے نال پکاریا کرنا۔ اللہ اکبر کبیرہ، اس واسطے اللہ پاک بندے نو مخاطب کر کے کہہ رہے نے، اللہ فرماندے نے لوگو ماں باپ دے نال احسان کرنا وے، احسان کس نو کیا جاندا وے؟ ماں باپ دے نال نیکی کرنی ہے، جدو بھی بلانا ہے پیار دے نال بلانا، جدو بھی بلانا ہے نرم لہجے دے نال بلانا وے۔ اللہ اکبر کبیرہ۔
کبیرہ آنا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث سماعت فرما لے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ اس حدیث تے راوی نے حدیث مبارکہ سماعت فرما لے ان رسول اللہ قال ما من ولد البار ينظر الى والديه نظرة رحمة الا كتب الله له بكل نظرة حجة مبرورا قالوا وإن نظر كل يوم 100 مرة قال نعم واللہ اکبر و اطیب نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن صحابہ دے کول موجود نے اللہ دے نبی فرماندے نے او صحابیو جیڑا بندہ اپنی ماں نو ایک واری نظر رحمت دے نال دیکھ لیندا وے اللہ اس بندے دے نامہ اعمال دے اندر ایک حج قبول دا ثواب لکھ دیندے نے اللہ اس بندے دے نامہ اعمال دے اندر ایک حج قبول دا ثواب لکھ دیندے نے انج کر کے صحابہ موجود نے عرض کردے نے سونیا محبوبا اسی گھر دے اندر موجود ہونے ماں نو 100 واری دیکھ لینے کیا ماں نو 100 واری دیکھن دے نال اللہ 100 حج دا ثواب دے دے گا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا قالا نعم جی ہاں میرے صحابی جیڑا بندہ ماں نو 100 واری دیکھ لوے نا محبت دے نال پیار دے نال دیکھ لوے نا اللہ اس دے نامہ اعمال دے اندر 100 حج دا ثواب عطا فرما دیندے نے اللہ اکبر کبیرہ ادھر تو حج کرن چلا جانا عمرہ کرن چلا جانا لکھاں روپیے لگ جان گے پتہ نہیں اللہ قبول بھی کرے گا کہ کوئی نہیں اتھے دے نبی پاک گوائیاں دے رہے نے اتھے دے نبی پاک حدیث نبی پاک دی حدیث ہے جیڑا بندہ ماں نو نظر رحمت نہ ویکھ لوے اللہ اس بندے نو حج دا ثواب عطا فرما دیندے نے اللہ اکبر کبیرہ آنا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی دوسری حدیث سماعت فرما لے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول ایک بندہ آیا عرض کیتا سونیا محبوبہ میں بہت بڑا گناہ کر کے آیا ہاں اللہ دے نبی جی میں بہت بڑا گناہ کر کے آیا ہاں میں توبہ کرنا چاہنا ہاں کیا اللہ میری توبہ قبول کر لے گا فحلی من توبت اللہ دے نبی جی میں توبہ کرنا چاہنا ہاں کیا اللہ میری توبہ قبول کرے گا کہ کوئی نہیں ہے اللہ دے نبی نے اے نہیں فرمایا اوے آنے والے گناہ کی کر کے آیا ہے کتھے چوری دے کر کے نہیں آیا کتھے زنا دے کر کے نہیں آیا کتھے کسے نو قتل دے کر کے نہیں آیا اللہ دے نبی فرمان دے نے کالا اللہ کا من اوے آنے والے کیا تیری ماں گھر دے اندر موجود ہے او بندہ رو کے کہندا کالا لا سونیا محبوبہ ماں میری کوئی نہیں ماں میری فوت ہو گئی جے ماں زندہ ہوندی تے آج میں اتھے نہ آوندا اللہ دے نبی جی جے ماں زندہ ہوندی میں گناہ نہ کردا تے کسے کہن والے نے بڑی پیاری گل کیتی او دکھ دنیا دے گھیرا لیندے پا ماواں جدوں مر جاندیاں کوئی سندا نہیں جاگتے اونا دی صدا ماواں جدوں مر جاندیاں اپنی ماواں والی ٹھنڈ کون پاندا جے منہ متھا چوم کے سینے کون لاندا جے کون منگدا جے منگرو دواواں ماواں جدوں مر جاندیاں
اپنے پرائے سارے مکھ موڑ لیندے نے سمجھ کے یتیم سارے دل توڑ دیندے نے دلاں والے دل وچ رہ جاندے نے چاہ ماواں جدوں مر جاندیاں پت بھاویں بوڑھا ہووے ماں برا کہندی نہیں مار کے بھی بچیاں نو دکھ کدی دیندی نہیں کدی لگن دیندی نہیں تتی ہوا ماواں جدوں مر جاندیاں ماواں والے ہر ویلے خوشیاں مناوندے موئیاں ماواں والے رو رو چپ ہو جاوندے کوئی سندا نہیں جاگتے اونا دی صدا ماواں جدوں مر جاندیاں کالا لا سونیا محبوبہ ماں میری اس دنیا تے کوئی نہیں جے ماں زندہ ہوندی مینوں گناہ کرن تو روک لیندی سونیا محبوبہ ماں میری اس دنیا تے کوئی نہیں اللہ دے نبی فرماندے نے قالا وَحَلَّكَ مِنْ خَالَتِهَا کیا تیری خالہ زندہ ہے کیا تیری ماں دی بہن زندہ ہے فرمایا قالا نام جی ہاں سونیا محبوبہ میری خالہ زندہ ہے فرمایا جا خالہ دی خدمت کر لے اللہ تیرے بڑے تو بڑے گناہ نو معاف فرما دے گا اللہ اکبر کبیرہ گناہ جتنا بھی بڑا ہوئے جے ماں زندہ ہی قدر کر لے ماں زندہ ہی خدمت کر لے اللہ تیرے گناہ نو معاف فرما دے گا آنا اللہ دا قرآن سماعت فرما لے آواز ہوندی ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ فرماندے نے ماں باپ دے نال احسان کرنا وے ماں باپ دے نال نیکی کرنی ہے نیکی کس طرح کرنی ہے ماں باپ نو جدو بھی بلانا ہے اف تک نہیں کرنی نرم لہجے دے نال بلانا ہے ہاتھ بھی لگانے نے دے نرم ہاتھ لگانے نے جے ماں باپ تیرے اس دنیا تو ٹر گئے نے اونا واسطے دعاواں کرنیاں نے وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا تو دعا دنیا تے رہ کے کرے گا اللہ تیرے ماں باپ دے درجات نو بلند فرما دین گے تو کہیں گا مولانا صاحب حدیث دسونا کوئی دلیل دیونا آ دلیل سن لا نبی پاک علیہ السلام نے فرمایا ان اللہ عز و جل یرفع الدرجات للعبد الصالح فیقول یا رب ان لی هذه فیقول باستغفار لگا جگہ دے پھر رب دے حبیب فرماندے نے اللہ اپنے بندے دا ایک درجہ بلند فرما دین گے جنت دے اندر دوسرے دن دوسرا درجہ عطا فرما دین گے بندہ پوچھے گا اللہ اے منو اتنا بڑا درجہ کیوں عطا مل رہا وے اتنا بڑا درجہ کیوں مل رہا وے دوسرے دن اللہ دوسرا درجہ عطا فرما دین گے بندہ اللہ کو پوچھے گا اللہ فرمان گے او میرے بندیا دنیا تے رہ کے تیری اولاد تیرے واسطے دعاواں کر رہی ہے دنیا تے رہ کے تیرے واسطے تیری اولاد دعائیں مغفرت کر رہی ہے اس واسطے تینوں درجات تیرے بلند ہو رہے ہیں اللہ اکبر کبیرہ اے
پروانے ہو قرآن دیو اور دنیا جہان دیو لوگو جے ماں پہ ٹر گئے نے اونا واسطے دعاواں کریا کرنا جے ماں پہ ٹر گئے نے قبرستان چلا جایا کر اوتھے جا کے اونا واسطے دعاواں کریا کر آکھے کہ اللہ میرے ماں باپ تے رحم فرما دے اللہ جس طرح انہاں میرے تے بچپن دے اندر رحم کیتا اللہ آج تیرے کو آگے نے اللہ انہاں تے رحم فرما اللہ اکبر کبیرہ آنا ایک حدیث سماعت فرما لے بخاری شریف دی حدیث ہے حضرت ایک بندہ نبی پاک علیہ السلام دے کول بیٹھے نے حضرت اسید بن سعدی رضی اللہ تعالی عنہ ایک بنو سلمہ دا بندہ آیا نا عرض کردہ سونیا محبوبہ میں نیکی کرنا چاہتا ہوا میری ماں اس دنیا تو ٹر گئی ہے اللہ دے نبی جی میرے ماں باپ دنیا تو فوت ہو گئے نے چلے گئے نے جدو زندہ سی میں نیکی کر لیندہ سی اونا نو کپڑے لے دیندا سی اونا نو کھانا کھلا دیندا سی اللہ دے نبی جی کیا ہے کوئی ایسا عمل میرے ماں باپ فوت ہو گئے نے میں عمل کرا میرے ماں باپ نو نیکی پہنچ جاوے اللہ دے نبی فرماندے نے کالا نام جی ہاں ہے نیکی تو اے 5 کام کر لے اللہ تیرے ماں باپ نو نیکی پہنچا دیں گے اور 5 کام سماعت فرما لو الصلاۃ علیہما اللہ دے نبی فرماندے نے نمازاں پڑھیا کرنا ماں باپ واسطے دعاواں کریا کرنا والاستغفار لہما اونا واسطے اللہ کو بخشش منگیا کرنا والاستغفار لہما اونا واسطے اللہ کو بخشش دیاں دعاواں منگیا کرنا وانفاذ عہدہما من بعدہما اونا دے جان تو بعد اونا تو مرن تو بعد جڑے وعدے کر گئے نے اونا دے وعدیاں نو پورا کرنا وے وصلۃ الرحم التی توصل الا بہما جڑے دنیا تے رہ کے او وعدے کر گئے نے رشتہ داریاں لگا گئے نے اونا دی رشتہ داریاں نو قائم دے دائم رکھنا دے 5واں کام سماعت فرما لے وَإِكْرَامُ صِدِّيقِهَا اللہ دے نبی فرماندے نے تیری ماں دیاں تیرے گھر سہیلیاں آ جاواں تیرے باپ دے دوست آ جاواں اونا دا احترام کرنا وے اونا نو برا بلا نہیں کہنا جدو بھی بلانا پیار دے نال بلانا اے 5 کم تو کر لے اللہ تیرے ماں باپ نو تیری نیکی پہنچا دیں گے اللہ اکبر کبیرہ کیوں نہ میں پھر کہندا جاواں لوکما جی جگتے بہار کوئی نہ لوکو جگتے ماں جی بہار کوئی نہ ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ جدو گھر جائیں ماں سینے نال لام دی پتر کرو ٹورے ماں دعاواں فرماون دی ود ماں نالو مٹھا من ٹھاڑ کوئی نہ لوک ماں جی جگتے بہار کوئی نہ لوک ماں جی جگتے بہار کوئی نہ اللہ اکبر کبیرہ اللہ فرماندے نے وقضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا ایک اور گل سماعت فرما لے بخاری شریف دی اندر لکھیا وے ایک واقعہ لکھیا وے نبی پاک علیہ السلام نے فرمایا یمن دے علاقے دا بندہ انج کر کے طواف کر رہا وے بیت اللہ دے اندر حج کر رہا وے ماں نو کندھیاں تے بٹھایا ہویا 7 حج کروائے نے 7 حج کروان تو بعد انج کر کے بیت اللہ دے سامنے کھلو جاندا ہے
تے اللہ کو رو رو دعاواں کردا ہے اللہ کیا میں ماں دا حق ادا کر دیتا ہوئے گا اللہ سونیا کیا میں ماں دا حق ادا کر دیتا ہوئے گا انج کر کے اللہ دے نال رب تے ملائے نے گھر چلے جاندا تے سو جاندا اللہ خواب دے اندر دکھاندے نے او میرے بندیا جدو تو چھوٹا جاوندا سی سردیاں دا موسم سی گھر دے اندر تو پیشاب کر دیتا گھر دے اندر تو پیشاب کر دیتا ماں نے گلا کپڑا دھوتا ماں نے گلا کپڑا دھوتا تے ٹھنڈا ہو گیا نیچے بچھایا اور کپڑا کوئی میسر کوئی نہیں ماں اس گلے کپڑے دے اوپر لیٹی تینوں اپنی چھاتی تے لٹایا کتھے میرے پتر نو ٹھنڈی نہ لگ جاوے کتھے میرا پتر بیماری نہ ہو جاوے او میرے بندیا تو دے ہجے اس ایک رات دا بھی حق نہیں ادا کر سکیا اللہ اکبر کبیرہ آنا میرے برادر ذرا سماعت فرما جاویں اوہ لوڑ تینوں بندے آج سکھ چین دی کریا کار خدمت والدین دی اوہ کار والدین دے آرام دا خیال جنہ تینوں پالیا مشقتاں دے نال اوہ دیتا اے پیار نالے کیتی اے سنبھال اوہ جاچ جنہ دسی تینوں رہن سین دی اوہ سوچ جدو ہاتھ نہ لان جوگا سے منہ وچ کچھ بھی نہیں پان جوگا سے او سوچ جدو ہاتھ نہ لان جوگا سے منہ وچ کچھ بھی نہیں پان جوگا سے اوے منگن دا ول نہ کھان جوگا سے لوڑ تینوں امی دے سہارے لین دی او لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی او سنو لوگو دیندا اے آواز رب جے کڈا سخت انداز رب جے ماپے نہیں راضی تے ناراض رب جے طلب رکھ رب دی رضا لین دی او لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی اے والدین نال جڑے رسے رہن گے وچ او جہنم دے جسے رہن گے ملے گی سزا او ناراض رہن دی لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی لوڑ تینوں بندے اج سکھ چین دی اللہ اکبر کبیرہ اللہ فرماندے نے وقضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اوے پروانیوں قرآن دیو جے ماں پہ زندائی بڑا بلا نہ کیا کرنا اے نہ کیا کر ربا اے ہن تو کی کر دیتا اے ماں باپ نو بڑا بلا نہ آکھیا کر اونا نو اوف تک نہیں کرنی اونا نو بڑا بلا نہیں کہنا اے نہیں کہنا بابا تو ساڑے واسطے کیتا کیے یار جدو تو انج کہنا تیرے باپ نو بڑا ادو دکھ لگدا وے اللہ اکبر کبیرہ آنا یمن دے علاقے دے 3 بندے نے سفر کر رہے نے سفر تے جا رہے نے رستے دے اندر آندھی آ جاندی ہے بارش آ جاندی ہے طوفان آ جاندا ہے ایک پہاڑی دے اندر لک جاندے نے ایک گاہ کھڑے ہو جاندے نے کہندے نے بارش رک دیے دے اپنا اسی سفر طے کرنے انج کر کے گار دے اندر جا کے لک جاندے نے اللہ دی طرفوں پتھر آ کے اگے رک جاندا وے آزمائش آنی سی پتھر آ گیا نہ باہر جان جوگے نہ اندر آن جوگے آپس دے اندر گلا کرن یارو ہن تے اسی مارے گئے ہن اسی تو بچ نہیں سکدے اونا تیناں دے وچوں جڑے بندے 3 سیگے نا آپس دے اندر دعاواں کردے نے اللہ نو اپنی اپنی نیکی دا واسطہ دیے نا کیا اللہ آپا نو اس ازمائش
تو نجات فرما دینا انہاں دے وچوں جڑے دو بندے نے اللہ نو اپنی اپنی نیکی دا دسدے نے تھوڑا جا ہٹ جاندا ہے پتھر اگو تھوڑا جا پتھر سائڈ تے ہو جاندا وے نہ بندہ باہر جان جوگا نہ بندہ اندر آن جوگا اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ انہاں تے ازمائش لکھی ہوئی سی ازمائش آنی سی جڑا انہاں تیسرا بندہ سی کہندا اللہ میں بکریاں چران والا اللہ میں بکریاں چران والا چرگاں میں ایک دن بکریاں چراندا دور چلا گیا میں گھر آیا دے لیٹ ہو گئی میں دودھ چویا بکریاں دا دے ماں باپ واسطے ڈالیا میں ماں باپ دے کمرے دے اندر گیا نا میرے ماں باپ سو گئے نے میں دودھ لے کے اتھا کھڑا رہیا میری بیوی کہندی ہوئے اللہ والیا اپنی اولاد نو دودھ دے دے تیری اولاد رو رہی ہے میں کہا جتنے چیر تک میری ماں نہ دودھ پی لوے میں اولاد نو دودھ نہیں دینا اللہ اکبر کبیرہ انج کر کے اللہ دے نال گلاں کر رہا وے کہندا ہے اللہ فجر دا ویلا ہویا میں اوتھے ہی کھڑا رہیا فجر ٹائم میری ماں دی اکھ کھلی نا ماں نے دودھ پیتا دے کہندی پترا کس ویلے دا کھڑا ہویا میں کہنی اماں میں دیو شام دے ویلے دا کھڑا ہویا وا میں دیو شام دا کھڑا ہویا وا ماں نے دودھ پیتا دے ماں دعا کر دیے اللہ میرے پتر دی مشکلاتاں نو حل فرما دے اللہ اکبر کبیرہ انج کر کے او بندہ کہندا ہے اللہ جے تینوں نیکی پسند آئی ہووے اللہ سانو ایتھوں نجات دے دے انج کر کے اللہ نو اپنی نیکی دسیے اللہ دی طرف پتھر انج کر کے سیڑ تے ہٹ جاندا وے اللہ اکبر کبیرہ لوگو ماں باپ دی خدمت کرو نا ماں باپ دی خدمت تو کرے گا اللہ تینوں مشکلاتاں تو دور فرما دین گے اللہ اکبر کبیرہ آنا ایک اور واقعہ سماعت فرما لے حضرت موسیٰ علیہ السلام نبی موسیٰ ایک دن اللہ نو کہندے نے اللہ منو جنت دا پڑوسی دکھا دینا دنیا تے اللہ منو جنت دا پڑوسی دنیا تے دکھا دینا اللہ فرماندے نے او موسیٰ او کسائی تیرا جنت دا پڑوسی ہے او کسائی تیرا جنت دا پڑوسی ہے ایک دن حضرت موسیٰ اس کسائی دے کول چلے جاندے نے کہندے اوے کسائی میں تیرا مہمان بن کر کے آیا وا او کسائی آج میں تیرے کو رہنا ہے آج میں تیرا مہمان بن کر کے آیا وا حضرت موسیٰ اس کسائی دے گھر چلے جاندے نے او کسائی گھر جاندا ہے کہندا میں 10 منٹاں تکر آونا وا انج کر کے گھر اندر انٹر ہوندا ہے تے آیا نہیں حضرت موسیٰ نے دروازہ کھولیا نا دیکھیا کسائی اپنی ماں نو کھانا کھلا رہا وے ماں دے ہاتھ کٹے ہوئے نے دے کھانا کھلا رہا وے ماں نے ٹھنڈا پانی پیتا دے دعا کر دیے اللہ میرے پتر نو نبی موسیٰ دا ساتھ نصیب فرما اللہ میرے پتر نو نبی موسیٰ دا ساتھ نصیب فرما انج کر کے نبی موسیٰ منظر دیکھ رہے نے انج کر کے دروازہ کھول دینے دے اندر چلے جاندے نے اس کسائی نو سینے دے نال لگایا آکھے اوے اللہ والیا تیری ماں دی دعا اللہ نے قبول فرما لی ہے تو ہی جنت دے اندر میرا پڑوسی ہے اور لوگو جے چاندے ہو نبی دا ساتھ نصیب ہو جاوے ماں باپ دی خدمت تو کرنا شروع کر دے اللہ قیامت والے دن نبی پاک دا ساتھ نصیب فرما دے گا اللہ اکبر کبیرہ کیوں نہ میں پھر کہندا جاواں پیو سیراں دا تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں پیو سیراں دا تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں ماں مرے تے پیکے مک دے پیو مرے گھر ویلا شالا
شالا ویر مرن نہ کسے دے تے اجڑ جاندا ای میلا پیو مرے سر ننگا ہوندا ویر مرن کنڈ خالی ماوا باج محمد بخشاں کون کرے رکھوالی وار واری ٹڑ دے جاندے تے سب دا قبر ٹھکانا کر لو اپنا ماں پیو راضی جس جس جنت جانا اللہ فرماندے نے وقضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما اللہ اکبر کبیرہ اے پروانیوں قرآن دیو اے دنیا جہان دیو لوگو ماں باپ نال حسن و سلوک کرونا ماں باپ دے نال نیکی کریا کرونا اللہ اکبر کبیرہ آنا ایک ہو رہا حدیث سماعت فرما لے نبی پاک علیہ السلام دے کھول ایک بندہ تشریف لے کر کے آندہ وے فرمایا یا رسول اللہ ما حق الوالدین علی ولدہما قالہما جنتک ونارکا اللہ دے نبی جی ماں باپ دے ساڑھے تے کی حق ہے اللہ دے نبی جی ماں باپ دا ساڑھے تے کی حق ہے اللہ دے نبی فرمان دینے اوے آن والے تیری ماں تیرے لئی جنت بھی ہے تیری ماں تیرے لئی جہنم بھی ہے او کس طرح جہنم ہے کس طرح جنت ہے اللہ دے نبی فرمان دینے اوے بندیا تو اپنی ماں باپ دی خدمت کر لوے اللہ تینو جنت دا داخلہ عطا فرما دین گے جے ماں باپ نو تو ناراض کر لیا اللہ تینو جہنم دا بالن بنا دین گے اللہ اکبر کبیرہ لوگو ماں باپ دی قدر کر لو پوچھے اونا کلو جنہ دے ماں پیس دنیا تے کوئی نہیں پوچھے اونا یتیمہ دے کلو جنہ دے ماں باپ اس فانی دنیا تو ٹوڑ گئے نے او یارو پتہ انہوں ہی لگ داوے محسوس انہوں ہی لگ دا جنہوں ساٹھ لگ دیئے پوچھے اونا دے کلو جنہ دے ماں باپ اس دنیا تے کوئی نہیں او ویرا جے ماں پہ زندائی خدمت کر لے جے ماں پہ زندائی قدرہ کر لے او ویرا ماں پہ ٹر جاونا بندہ ککھاں تو بھی ہولا ہو جاندہ وے اللہ اکبر کبیرہ لوگو جے ماں باپ زندہ نے اونا واسطے دعا کریا کرنا دعا کی کرنی وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اونا واسطے دعا کریا کرنا اللہ میرے ماں باپ پہ رحم فرما دے اللہ میرے ماں باپ نو بخش دے انج کر کے اونا واسطے دعا کریا کرنا دنیا تے رہ کے تو ماں باپ واسطے دعا کرے گا اللہ تیرے ماں باپ دے درجات نو بلند فرما دے گا دعا کرو اللہ تبارک و تعالی جو کو سنیا سنایا اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.